المؤمنین بحق الحقیق الحسین علیہ السلام بحق محمد ولی والفاطمہ والحسن والحسین صدقے مالک سید عدد پر خلوص صف ادا وچھائی منظور فرما ان ذکر صدقے بھائی مدثر دے مالک مزید درجات بلند فرما میرے کریم اللہ سید عدد صبر جمیل عطا فرما دعا ودی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ جیڑی چند منٹ دی حاضری فقط مصائب امام حسین بادشاہ چند درمان ایک صلوات پڑھو تو سارے با جماعت تلاوت فرماؤ اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ چار دے چار ارمان الذی قال وقت وداعی من الخیام یا زینب ویا کلثوم علیکن منی سلام میریاں فوجاں دیاں ڈریاں بھیڑی ہونا اللہ دے حوالے ظاہرہ جنگا ہے قبول اکبر دا بابا ہے رضی اکبر دا بابا ماں حسین سیدہ دا اکبر دا بابا رضی ظاہرہ جنگا ہے قبول ماں حسین دی سیدہ دا مالک اس طرح فرماؤ الذی وقت وداعی من الخیام یا زینب ویا کلثوم علیکن منی سلام میریاں تریڈی دیاں کسیاں بھیڑی ہونا اللہ دے حوالے عبادت منظور فرماؤ ماں حسین بھائی جان رضی اکبر دا بابا ہے قبول فرماؤں ظاہرہ جائیں عبادت قبول فرماؤں الذی قال وقت وداعی من الخیام یا زینب ویا کلثوم علیکن منی سلام میریاں فوجاں دیاں ڈریاں بھیڑی ہونے اللہ دے حوالے ظاہرہ جائیں گے بدل قبول فرماؤ یا رب وسے جہان دے دل وار حسین دوڑے ارمان دی تار نہ توڑا بھائی جان بھائی الطاف چار دے چار ارمان بھائی صاحب
چار ارمان علی دیاں بے موسمی لٹیاں دیاں دے ہانج کان منت کوئی نہیں ہانج شام دی ملکہ جانا بابا حسن شاہ دی چار ارمان میں پہلے پڑھنے علی دی دھی دا وسطہ ویلا جے وسطے ویلے تو ہانج آگئی تھا اجڑان دے تون بھی تینڈی ہانج نکل آنے بھائی جان علی دی دھی دا وسطہ ویلا کدائی علی دی دھی بھی وسطی آئی وسطی ایڈی سونی آئی جو 40 گھران دا ایک دروازہ آئی بھائی جان اجڑیے کوئی نوے گلے رانگے جڑیے قبران نہیں رہیاں ماں حسین رقبہ دا بابا ہے قبول فرما دہرہ جائیں گے عبادت قبول فرما بھائی دا ولید دی دا وسطہ ویلہ مسلح عبادت قرآن پڑھ دے علی دی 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 آنکھ لاگ گئی اکبر دے بابے ڈٹھے جو میں بھی جیندہ ہوں تے میری بہن دے چہرے تے دھوپ آوے حسین آکے ہتھنال بہن دے چہرے تے چھاں بنائی بھیرات پسینے دی قطرے بہن دے چہرے تے ڈھٹے نہیں اٹھ دی بھی آئی بھیرات گل چبائی بھی پڑھ دی آئی حکل مار کیا دیا شبیر بے موسم ادھار وطا چڑھنا ہے زہرہ جائیں گے ماں حسین دے اکبر دا بابا رضی زہرہ جائیں گے عبادت قبول ماں حسین دے اکبر دا بابا ہے قبول زہرہ جائیں گے عبادت قبول بھیرات گل چبائی پا گیا دیا شبیر بے موسم ادھار وطا چڑھنا ہے بی بی آدھی ادام چدامریا تیرا ادھار ضرور لائسا آج صاحب جڑے ویلے علی دی دی آکی ادام چدامریا تیرا ادھار ضرور لائسا ہون حسین دعا دے ہاتھ بلند کی تن حکل مار کیا دا دردہ ماری میں دعا منگدا جدا میں دھوپ دیا انشاءاللہ تو دنیا تے نہ ہو زہرہ جائیں عبادت کو ماں حسین دے اکبر دا بابا ہے قبول سیدہ دا جدا میں دھوپ دی ہونا ہے مدینہ محمد نہیں ہونا کربلا دا جنگل ہونا علی دی دھی آدھی ادام چدامریا تیرا ادھار ضرور لائسا بی بی آدھی تو دھوپ دیا سے میں اپنا حل مال نہ کھیسا لگا وان بھرا دھوپ دے چھتا پی چھا بڑا بی بی آدھی تو دھوپ دیا سے میں اپنے آنا محمد نو کھیسا لگے من جو ماما دھوپ دے چھتا پی آنے چھا بڑا اکبر دا بابا اچھا رنا ہے حکر مار کیا دا نروا جدا میں دھوپ دیا ہونا ہے نہ غازی ہونا ہے نہ اکبر ہونا ہے نہ قاسم زہرہ جائیں گے بعد ماں حسین دے اکبر دا بابا ہے قبول فرما اکبر دا بابا ہے قبول فرما نہ غازی ہونا ہے نہ قاسم ہونا ہے نہ اکبر ہونا بی بی آدھی ہے جی کوئی نہ ہویا مما زہرہ دا برکت سار تیرا کے آپ خیمے اور باہر لگی آسا اکبر دا بابا روندہ روندہ زمین دا بیٹھا ہے حکل مار کیا دا نروا جدا میں دھوپ دی ہونا تیری چادر لٹی زہرہ جائیں عبادت ماں حسین دے اکبر دا بابا را قبول سیدہ دے درجات بلند کر ماں حسین دے اکبر دا بابا ہے قبول بی بی آدھی ہے مما زہرہ دی چادر راکے آپ خیمیوں باہر لگی آسا بابا جان اکبر دا بابا اچھا رنا ہے حکل مار کیا دن روا جدا میں دھوپ دی ہونا تیری چادر لٹی بننی علی دی دھی آدھی ہے کہ چادر لٹی گئی میں آکے ہتھا نہ چھا بڑھائی سا اکبر دا بابا اچھا رنا ہے حکل مار کیا دن روا جدا میں دھوپ دی ہونا تیرے ہاتھ روج زہرہ جائیں گے بعد ماں حسین رضا اکبر دا بابا ہے قبول زہرہ جائیں گے بعد آخری بہن بابا آخری بہن ماں حسین رضا اکبر دا بابا ہے قبول فرما ماں حسین رضا بابا جان ہر کوئی آدھا کربلا دے وچ حسین وڈے زخم ہوئے من لینا وڈے زخم ہوئے حسین اکبر دے پتر دلا چاہ کے خیمے والے آکھی دا نور مک گیا وڈا زخم ہوئے پھرا بعد کٹی ہوئے بعد چاہ کے خیمے والے عمل لینے کمر دا دعا ٹوٹ گیا وڈا زخم ہویا ممبر حسین تے کھلا جھوٹ والا مر دا مجرم شبیر نو اپنی مقتل جھوٹ والے وڈا زخم ہویا جدا اپنی مقتل چا اپنے کا
زہرا جان